الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ و صحابکہ یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ و صحابکہ یا نور اللہ۔ آؤ سیونی رج رج کریے نوشادہ دیدار، مرشد میرا کرما والا او صاحب سرکار، میراں دا دلدار۔ آؤ سیونی رج رج کریے نوشادہ دیدار، شاہ سلیمان دے دل دا جانی، سید معروف دی خاص نشانی، ولیاں دا سردار۔ آؤ سیونی رج رج کریے نوشادہ دیدار، جو بھی آوے جو بھی آوے جو بھی آوے ایس دیوارے، مک جاندے نی دکھرے سارے، دکھیاں دا غمخوار۔ آؤ سیونی رج رج کریے نوشادہ دیدار، میراں دے دربار دا صدقہ، پاک رحمان سچیار دا صدقہ، کر دے بیڑا پار۔ آؤ سیونی رج رج کریے نوشادہ دیدار، ارشد ایہو عرضاں کردا، جاواں ایتھوں جولیاں بھردا، کرم کرو اک وار۔ آؤ سیونی نوشادہ کریے دیدار، سبحان اللہ سبحان اللہ۔ تمام عاشقان اولیاء کرام چینل کو لائک سبسکرائب شیئر کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔